پیر وارشاہ فرماندہ جڑے ایک دن تے محاب ہوئے منظور خدا راہ دے جنہ صدق یقین تحقیق کیتا مقبول درگاہ الہ دے جنہ صدق یقین تحقیق کیتا مقبول درگاہ الہ دے تے جنہ اقدارا درست کیتا تینا فکر آدھے چھڑے قادری اس دم دا پتا کہ جیونے دا اے پتلے تابے سادری تے جنہ نام محبوب دا ورد کیتا وہ صاحب مرتبے رب بخشی دیسی اونا مدیانو جڑے حکم منن بارگاہ دے تے جڑے رشوتاں کھا کے حق روڑن او چور چکڑے راہ دے اے قرآن مجید دے مانے نے چڑے شیر میں وارث شاد اے قرآن مجید دے مانے نے جڑے شیر میں وارث شاد